واسطے درود فاتحہ پڑھ دیئے حضرات دی مقام آج میں اس شہید دی گل کرنا چاہنا ہوں جنہیں میدان کربلا دے اندر جب 2 محرم نو ڈیرا لایا جلے 2 محرم الحرام نو ڈیرا لایا جلے ڈیرا لایا جلے پلان اٹھا تو تھلے اتارے جا رہے سن میں شارٹ پڑھنا چاہنا ہوں ٹائم توڑے کو کوئی نہیں حضرات دی مقام توجہ فرمانا 2 محرم الحرام نو جس وقت ایک قافلہ مدینہ طیبہ تو چلتا 2 محرم الحرام نو کربلا دی زمین دے اندر پہنچے آئے جلے زمین دے اندر پہنچے آئے حضرت امام علی مقام نے فرمایا اتھے اپنے پالان اتار دے ہو اتھے اپنے جاوے اتار دے ہو اتھے اپنے کھوٹے بہا دے ہو اتھے خیمے لا دے ہو حضرات دی مقام توجہ فرمانا جس وقت میرے امام حضرت امام علی مقام نے اعلان فرمایا اتھے اتر جاؤ یہی ساڑھا مقام شہادت ہے یہی ساڑھے کٹن دی جگہ ہے یہی ساڑھے دنیا تو جان دی جگہ ہے حضرت مولا مرتضیٰ حیدر قرار شیر خدا نے بیٹے جلے گل کی دیئے آپ نے پوتے نے سوال اٹھایا شہزادہ علی اکبر نے سوال اٹھایا عرض کی تھی بابا جانے کی گئی گل فرماتے پہے ہو ساڑھے کٹن دی بھی یہی جگہ ہے ساڑھے خون بہائی جان دی بھی یہی جگہ ہے آئی ساڑھے خیمے دل لگان دی جگہ ہے حضرت امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر بیٹا جڑا مدینے دے تاجدار دا فرمانے مولا مرتضیٰ دا فرمانے رب کائنات دا حکم ہے جڑا تقدیر دا عمل پورا ہونا ہے بیٹا اتھے ہونا ہے اپنے پلان میں اتار دے وہ خیمے میں لگا دے وہ خیمے میں لگا دے وہ ان بات کے بڑھانا چاہنا ہوا جدھر خیمے لگ گئے نے جلے خیمے واسطے جنہ سوٹا لگایا جاندہ ہے زمین کو کھودیا جاندہ ہے تھلو ترو تازہ خون نکل رہا ہے جلے ترو تازہ خون نکل رہا ہے سجدہ زینب سلام اللہ علیہ آپ رضا کر دیا نے بھائی جان میرا دل جڑا نا بڑا پریشان ہے میں بڑے پریشان ہو گئی ہوں یہ تو ترو تازہ خون نکلتا پہ آئے لیکن میں قربان جاواں یہ آج دی بات نہیں سی یہ 8 ہجری دی بات نہیں یہ صرف 2 محرم الحرام میدان کربلا دی بات نہیں بلکہ یہ وہ بات جڑی عالم ارواح دے اندر طے پا گئی سی میرے دین واسطے کون قربانی دے گا جواب ملیا اے سیدہ زہرا بتول دی آل دے گی حسین دے گا حسین دی آل دے گی میرے سامعین و حاضرین کرام توجہ فرمانا سیدہ زینب سلام اللہ علیہ نے جلے عرض کی دیا کہا میرے دل میں بڑی تکلیف ہو رہی ہے تازہ خون میں کہ حضرت امام علی مقام نے فرمایا اے زینب یہ وہ مقام ہے جسے تقدیر نہ میرا مکالمہ ہویا ہے تقدیر بول دیا کہ ایسے بڑے بڑے آئے نے حسین تو بھی چلا جا میدان کربلا دے اندر چلا جا تو بھی چلا جا حضرت مقام حضرت امام علی مقام نے فرمایا تو دست سے تو کون ہے تو جواب ملیا میں تقدیر تے آپ نے فرمایا اگر تو تقدیر ہے تے میں بھی شبیرہ علی اصغر مندے میں تام دے علی اکبر یہ جوانی وریا یہ شکل و شمال کے اندر میرے مصطفیٰ دا ہم چبی اگر منگے گی میں دے دے گا حضرات دی مقام توجہ فرمانا بات کرنا چاہنا وا بات سنانا چاہنا وا بات پیغام دینا چاہنا وا آج اسی انہاں دے منن والے اسی انہاں نال وفا کرن والے انہاں نال بیعت کرن والے حضرات دی مقام توجہ فرمانا بات عرض کرنا چاہنا وا انہوں نے خون دیکھ کے بھی اے مصطفیٰ دے دین دا پرچم تھلے نہیں رکھیا حضرات دی مقام انہوں نے مولا مرتضیٰ کو ایک خبر سن کے بھی دین دا پرچم تھلے نہیں رکھیا اپنے نانا جان کو ایک پیغام سن کے بھی دین دا پرچم تھلے نہیں رکھیا جناب جبریل علیہ السلام کو ایک پیغام سن کے دین دا پرچم تھلے نہیں رکھیا بلکہ انہاں کیسی اسی اپنے نانا جان نال وفا کریں گے سب کچھ قربان ہوتا ہے تو قربان ہو جائے لیکن نانا جان نال وفا کریں گے تاج دمیہ صاحب نے اعلان فرمایا ہندی کو بندے
مقام ایک ہوندی ہے کرامت ایک ہوندی ہے استقامت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ نے انا ساگر دا پانی ایک لوٹے اندر اکٹھا کر کے فرمایا یہ میری کرامت فرمایا میری انا ساگر تا سارا پانی کو لوٹے دن اکٹھا کر کے فرمایا یہ میری کرامت حضرت امام علی مقام نے پانی تو بغیر سارا کنبہ کو آیا فرمایا یہ میری استقامت ہے جلے وقت امتحان دولے دعا نے کی دی جاندے جی میں جناب حضرت ابراہیم علیہ السلام ورد کی دی جناب جبریل علیہ السلام نے دعا کرو نمرود یا کرو بن جاؤ آپ نے فرمایا وہ بیکھن والا بیکھدا امتحان دے بغیر دعا نہیں کی دی جاندی ہاں جس وقت ریاضت عبادت دا وقت ہوئے دعا کی دی جاندی ہے اسی استقامت دے کہلا کرامت دے کہلا اور جس وقت عبادت دا وقت ہوئے اس وقت دعا دے کہلا حضرت دی مقام کے بعد پڑھانا چاہنا ہوا کی بیان کرنا توڑا ٹائم بالکل ختم ہو گیا آؤ بات چلو کے تھوڑی جی بیان کری دے ماں حضرت دی مقام میرے امام علی مقام نے 10 محرم الحرام دلے ساریاں شہادتاں دے نظرانے پیش کر دیتے اور توڑ باقی ہے حضرت شہزادہ علی اکبر باقی نے حضرت شہزادہ علی اصغر باقی نے حضرت امام زین العابدین باقی ہے حضرت دی مقام حضرت عباس علمدار بھی جامع شہادت نوش کر گئے نے حضرت علی المرتضی حیدر قرار دی اولاد پاک بھی جامع شہادت نوش کر گئی ہے اور تفصیل دا ٹائم نہیں میں شارٹ اینڈ جملے بولتا پیا ہوا دل سارے جامع شہادت نوش کر گئے نے ادھر مبارزہ ہاں انہوں نے آوازاں یاد گئے نے آؤ میدان کے اندر علم مبارز دی آوازاں بھی آؤں نے حضرت امام علی مقام نے خود جان دا ارادہ فرمایا جنہیں خود جان دا ارادہ فرمایا ہے فرما بردار اولاد اینڈ بھی ہونی چاہیے وہ ماں باپ نظر کھاوے تے ماں باپ کے سامنے ہو جاوے انہوں نے پیار دا اظہار کرے انہوں نے قدر کرے ادھر حضرت امام علی مقام نے خود جان دا ارادہ فرمایا اس ارادے کے اندر حائل کون ہو گئے جناب حضرت امام علی اکبر حضرت شہزادہ علی اکبر حضرت شہزادہ علی اکبر حائل ہو گئے حضرت کرتے ہیں بابا جان ایک گاؤں جناب حضرت علی اکبر نے ایک او امام علی اکبر نے جنہاں نو بیکھن واسطے مدینے دے تاجدار دے شہر دے لوگ آ جاندے سن جس وقت انہاں نو آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی یاد کر پاتے سی حضرت امام علی مقام دے شہزادے دے گھر آ کے زیارت کرتے سن اپنے دلاں نو سکون پہنچاندے سن اپنے دلاں نو قرار پہنچاندے سن اپنے دلاں نو تسکین پہنچاندے سن 18 سال دا یہ جوان یا خوبصورت جوان جنہوں ویکھیا مصطفیٰ دی یاد تازہ ہو جائے جنہوں ویکھیا مصطفیٰ دی یاد تازہ ہو جائے اے وہ خوبصورت نوجوان ہے شہزادہ امام علی اکبر نے حائل ہو گئے عرض کی دی بابا جان مینوں جان دیو میں جناب تو بغیر ایک لمحہ بھی زندہ نہیں رہ سکتا حضرت مقام جس وقت یہ ارادہ فرمایا یہ اصرار پہ کرتے ہیں حضرت امام علی اکبر ادھر اصرار ہوتا پیا ہے ادھر انکار پیا ہوتا ہے میرے امام علی مقام نے فرمایا بیٹا تو میرے نانا جان دے تصویریں اگر میں نانا جان دے تصویر کو جان دے گا اسی کتوں پیار کو جان گے اسی کنوں بیٹھ کے اپنے دلوں میں سکون کو جان گے تو بیٹا میں اس تصویر کو بھی میں خاک و خون دے اندر غلطان ہوندیاں بیٹھ سکاں گا بیٹا تمہانوں اجازت نہیں بلا کر کی ہویا ادھر اصرار ہے ادھر انکار ہے شہزادہ علی اکبر کون نے بخشی ہے خدا نے اسے توقیر محمد بخشی ہے خدا نے اسے توقیر محمد ہاں کیسوں ہے کہ ہر زلف گرا محمد کیسوں ہے کہ ہر زلف گرا محمد چہرہ ہے کہ آئینہ تصویر محمد چہرہ ہے کہ آئینہ تصویر محمد
نبی عرض کرتے پہنے آقا جناب تو بغیر میں زندہ بھی نہیں رہ سکتا ہوں دنیا دے اندر زندہ رہن کو دل نہیں پیا کرتا حضرت اون محمد بھی چلے گئے حضرت عبداللہ بن حسن بھی چلے گئے حضرت قاسم بن حسن بھی چلے گئے میرا دل کرتا ہے ابا جان میں اجازت فرماؤ میرا نہ جان دے دین تو اپنی سونی جوانے قربان کر شہزادہ علی اکبر بھی عرض کر جس وقت عرض پہ کر دینے حضرت امامی علی مقام کیونکہ نواز شریف مصطفیٰ صاحب کی اجازت فرمائی جلے اجازت فرمائیے نال تیاری کروائی جلے تیاری کروائی تکی ہویا حضرت سید الشہداء جناب امیر حمدہ رضی اللہ تعالیٰ عنہ زرہ پہنائی یہ جنگی لباس زرہ یہ لوہے دا لباس جنگ دوران استعمال ہوتا ہے زرہ پہنائی آج اسی تیار کرنے اپنے پترانوں دنیا بھی کاروبار واسطے دنیا دے معاملات واسطے دنیا دے نوکریاں واسطے میں قربان جاوا حسین میں آقا حسین دلر پالی دا قربان جاوا تقدیر نے فرمایا تو جو مقدی جائیں گی حسین اج میدان کربلا اندر دیندہ جائے گا تے آپ نے تیاری کروائی جلے زرہ پہنائی زرہ پہنان دو بعد ظلفکار حیدری کندے نال لٹکائی ظلفکار حیدری کندے نال لٹکان دو بعد مدینے نے تاجدار دا امامہ اپنے بیٹے دے سر دے ہوتے سجایا جلے سجایا اور آخری ملاقات ہے جڑا بھی گیا ہے واپس نہیں آیا حضرات دیمونہ خیام دے اندر کی ماحول ہوئے گا غریب الوطنی بھی ہوئے مسافری دی حالت بھی ہوئے ادھر ظلموں پر بریت دار بھی ہوئے حضرات دی مقام تے میرا 18 سال دا جوان پتر بھی ہوئے جڑا ہم شکلے پیغمبر بھی ہوئے میرے مدینے تاجدار دی صورت زندہ وچ نظر بھی ہوندی ہوئے آخر میں میرے آقا حضرت امامی علی مقام نے دنیا والوں کو پیغام دے دیتا اور جلے دین ضرورت ہے جاوے کہ علی اکبر ورگے جوان بھی پیش کر دیا حضرت دی مقام حضرت امامی علی مقام نے جلے تیار کر کے اپنے نوجوان بیٹے کو میدان کارزار وال بھیجے آئے جلے میدان کارزار دے اندر شہزادہ علی اکبر پہنچے نے تے پھر کی ہویا سبحان اللہ مدینے دے تاجدار دے جندے وچوں خوشبو نظر پہ آوندی ہوئے مدینے دے تاجدار دا حلیہ جندے وچوں نظر پہ آوندا ہوئے جس وقت آپ میدان کارزار پہنچے نے آپ دا شاہانہ جوڑا آپ دا برک رفتار گھوڑا حسینی امامہ حسنی جامہ حیدری تلوار خنجر آبدار اٹھنی جوانی این شباب گورا گورا بدن عامہ میری سجاوٹ بالا دی بناوٹ پیشانی دی چمک چہرے دی دمک نرگسی اکھاں دی بہار ناک پر نور دا ابھار ابروے خمدار رخسار پر انوار نو وہ سارے کوئی دے شامی وے کہ اندنے کس دا ماں پارا ہے ایک کس دا جان ستارہ ہے ایک دا سنا جایا ہے جنہیں میدان کارزار دے اندر آکے رہنا انج بن گیا جی میں چودھری دا چمک گیا ہے حضرت دی مقام جس وقت آپ نے کوفیہ دے شامیاں دیا یہ عوالہ سنیا انہاں سوال کیتا عمر بن سعد نال عمر بن سعد جو کر کے بیٹھا ہے کہتا میں کی جواب دیما حضرت شہزادہ علی پر خود بولے تے آپ نے فرمایا انا علی ابن حسین ابن علی او کوفیہ دے شامیاں آ جاؤ اس وقت لازمی کی دسنائے حسین دا پتر گلدار حضرت شہزادہ علی آپ نے کی فرمایا انا علی انا علی انا علی انا علی انا علی فرمایا میں علی دا پوترا علی اکبر میں علی حیدر کرار دا پوترا علی اکبر 18 سال میری عمر ہے اسی بھی تے خانہ کعبہ جی میں خانہ کعبہ دا قرب مدینے نے تاجدار کو حاصل ہے اے میں سی اہل بیت رسولہ حضرت دی مقام جس وقت انہوں نے جواب دیتا جنہیں جواب آپ نے انہوں نے دیتا تے انہوں نے پیغام دیتا دنیا والے ہو یاد رکھائے میں شہزادہ علی اکبر اور اگلی بات سن حضرت شہزادہ علی اکبر نے فرمایا او کوفی و شامیوں کون ہوندا ہے علی اکبر نے مقابلے خود فرمایا مبارزت طلب فرمایا کون ہے حال میں مبارز فرمایا کون ہے جڑا علی اکبر دے مقابلے دے دریاوے کون ہے سارے انگشت بدندان
حیرت زدانی کی میں جائیے چہرے دی زیارت کریے یا تلوار چلائیے چہرے دی زیارت کریے یا تلوار چلائیے حضرت دی مقام اے اگوش بندانے کہتے تھے آج تک نہیں دیکھا کوئی جوان کہتے تھے آج تک نہیں دیکھا کوئی جوان ایسا شجاع ہوتا جو اس شیر کا جواب کہنے لگے تیرا تے جواب ہی کوئی نہیں کہ میں تاڑے مقابلے دے اندر آئیے لیکن جلے کوفی شامی آپ نے مقابلے دے اندر نہیں آئے تے آپ نے خود جا کے انہاں کوفیاں دے شامیاں نے صفا دے اندر تلوارہ دے بار شروع کر دیتے آپ نے خود ذوالفقار حیدری دا وار فرمایا ایک بار فرمایا تین دن دے ترہائے سید ہویا سب دنیا خشک زبانہ پھر بھی بد بد جانا دنیا اینا غازیاں شیر جوانا ان دی تلوار چلائیے ان دے بار فرمائے ایک کوفیاں دے شامیاں دے پیر اکھڑ کے رہ گئے نے حضرات دی مقام اگے اگے پہنے پہ نے حضرات دی مقام کئی سینکڑے دے حساب دے نال کوفیاں دے شامیاں نو شہزادہ علی اکبر نے تہتے کیتا ہے جلے تہتے کیتا تلوار چلائے تلوار چلا کے فنار فرمایا فنار فرمان تو بعد آپ دے پیاس دا غلبہ ہویا جلے پیاس برداشت تو باہر ہو گئی تے شہزادہ علی اکبر نے اپنے گھوڑے دی لگام نو خیام حسینی عمل موڑیا خیمے عمل موڑیا ہے جلے خیمے عمل موڑیا حضرت امام علی اکبر اپنے بابا جان دے جا کے قریب آندے نے یا ابتا خدا بحلی العطش محلی شربت ماء من سبیل ابا جان اگر ایک گھڑ پانی دا مل جاوے نکل علی اکبر اینا کوفیاں نے شامیاں نے سبا مصاب حضرت امام علی مقام دے صبر تو بھی قربان حضرت امام علی مقام دے صبر تو بھی قربان جاؤ ہائے کیسا منظر ہو او کیسا نظام ہوئے گا حضرت امام علی مقام نے فرمایا بیٹا علی اکبر ذرا قریب آؤ بیٹا ذرا قریب آؤ بیٹا ذرا قریب آؤ بیٹے نو قریب فرمایا قریب فرما کے بہت سی روایت آنے لیکن میں ایک کوئی جملہ بولا گا قریب فرمایا قریب فرما کے حضرت شہزادہ علی اکبر نے منہ مبارک دے اندر نانا جان دی عطا کردہ انگوٹھی ہے مشکل کشادی اولاد ہے مشکل کشادی اولاد لیکن ہے وقت امتحان جلے قریب فرمایا قریب فرما کے انگوٹھی شہزادہ علی اکبر نے منہ دے اندر رکھی فرمایا بیٹا چوس لو بیٹے نے چوسی چوس لین تو بعد فرمایا بیٹا کوئی دل نو قرار ہوئے کوئی آرام ملے آئے حضرت شہزادہ علی اکبر حضرت کرتے نے بابا جان ہاں تھوڑا جا قرار ملے آئے سکون ملے آئے فرمایا بیٹا جاؤ حوض کو ستے نانا جان دوڑنے واسطے حوض کو ستا جام لے کے انتظار پہ کرتے نے جاؤ میدان کارزار دے اندر حضرت شہزادہ علی اکبر پھر جس وقت دوبارہ میدان کارزار دے اندر تشریف لے گئے نے حضرت دی مقام کدی تو سنی ہے تو حقیقی وارث ہے کدی انہاں دی شجاعت بھی بیان کریا کر انہاں دی شجاعت بھی سنیا کر انہاں دی بہادری بھی سنیا کر انہاں دی بہادری دے کارنامے بھی بیان کریا کر وہ ایویں نہ کبیا کر اینج بھی ہو گیا تے اینج بھی ہو گیا حضرت دی مقام قسم خدا جویں انہاں شہادت پیش کیتیاں نے کائنات دے اندر ان دی نظیر ہی نہیں ملتی ان دی مثال ہی نہیں ملتی حضرت دی مقام حضرت شہزادہ علی اکبر جس وقت دوبارہ میدان کارزار دے اندر تشریف لے گئے نے بڑے بڑے نامی گرامی بڑے لاکھ گداف والے بڑے بڑے نامی گرامی بہادر جناب دے مقابلے دے اندر آئے نے حضرت دی مقام توجہ قسم ممبر دے قسم اللہ دی اور اس مسجد دے اندر میں بیٹھ کے ممبر دے اندر قسم جا کے گل پیا کرنا وا جڑا بھی بڑے تو بڑا بہادر بھی آیا ہے ذوالفقار حیدری دے ایک بار دا بھی مقابلہ او ظالم نے بڑے بڑے نامی گرامی آئے تارک بن شیش ورگا آیا اندہ بیٹا آیا عمر بن تارک اندہ بیٹا اگو طلحہ بن تارک اگو بڑا ایک بڑا بہادر ایک کوفے دے شام دا جتنا مصرع بن غالب ہے حضرت دی مقام دلے مصرع بن غالب آیا حضرت شہزادہ علی اکبر
اکبر دے سامنے ہن ذرا اکھاں چاویں میرے وال ذرا اکھاں میرے وال کریں حضرت شہزادہ علی اکبر نے کی کیتا تمہیں ہاتھ پا کے ذوالفقار حیدری دیا کر مدینہ دے تاجدار تے درود پڑھدے ہویا اپنے گھوڑے دے اوتے انج دی تلوار چلائی ظالم دے دو ٹکڑے ہو گئے نے زمین تے آ کے زمین تے آ کے ڈگ گیا ہے زمین تے آ کے ڈگ گیا ہے حضرت دی مقام المختصر بات کے پڑھانا چاہنا وا او جڑا بھی سالم آیا ہو جڑا بھی کوفی آیا ہو کوئی بھی بد اہل آیا ایک کوڑے حضرت دی مقام اے اوہی نے جنہاں نے خط لکھے تے بلایا جنہاں نے پیار دا اظہار کیتا محبت دا اظہار کیتا لیکن ہن کی پہ کہتے ہیں ظالم جان دے در پہ ہو گئے نے حضرت دی مقام جڑا بھی ظالم ایک بد عہد آیا ہے کوفی شامی آیا ہے کوئی بچ کے نہیں گیا ہو حضرت دی مقام شور برپا ہو میدان دے آج تے بڑی بڑی ویڈیوز بنی ہیں انہوں نے نکلی یہ جنگ بڑھائی ہوئی ہے لعنت اللہ علی الکاذبین یہ شمیاں بڑھائی ہوئے نے اور لعنتیاں ہوئی ہوئے کام نہ کرو جڑی انہاں دی عزت دے اوتے داغ آوندا ہوئے انہاں دی حرمت وقار دے اوتے داغ آوندا ہوئے میرے سامعین و حاضرین کرام اے میدان دے اندر شور برپا ہو گیا اگر جنگ دا نظام دے انداز وچ دے رہا تے کوئی کوئی شامی بچ کے واپس گھر نہیں جاوے گا حضرت دی مقام ہن گھیرا تنگ ہو گیا محکم بنت فیل بن نوفل لعنتی ہے 2000 کا لشکر لے کے جناب حضرت شہزادہ علی اکبر دے مقابلے میں آیا ہے ادھر کلا شیر حضرت امام حسین دا وہ 2000 کدیاں دا لشکر ہے لیکن پھر بھی ایک اللہ شیر ہونا کدیاں دے ماری پھر بھی بھاری ہے آپ دائیں بازو نال آپ بائیں بازو دے نال آپ حملے نو پسباب ہے فرما حملے دا جواب پہ دے دینے جے حملے دا جواب پہ دے دینے بلا کر کی ہویا ادھر تنہا ہوئے ادھر ہزار دی تعداد ہوئے ادھر کمت رشد زیادہ ہوئے میرے سامعین حاضرین کرام جس وقت انہوں نے حملے زیادہ ہو گئے ادھر جسم نازنین زخمانال چور ہو گیا ایک لانتی ہے جن کا نام ابن نوائر اگے بڑھیا آپ تلوار دوار کیتا جلے تلوار دوار ہویا حضرت شہزادہ علی اکبر گھوڑے دی زین تو زمین تے تشریف لے آئے جلے گھوڑے دے زمین تے سنڈر دے اندر نے آپ آواز بلند کر دینے وَأَبَتَاهُ اَدْرِكْنِي اے ابا جان میں نوا کے سنبھال لو میں ابا جان آ کے سنبھال لو حضرت دی مقاموں کیسا وقت ہوئے گا جلے شہزادی حضرت سیدہ سکینہ بھی بیٹھ دیا ہوں گیا حضرت سیدہ شہروانوں بھی بیٹھ دیا ہوں گیا حضرت سیدہ لیلہ بھی بیٹھ دیا ہوں گیا حضرت سیدہ ام رباب بھی بیٹھ دیا ہوں گیا میرے آقا حضرت امام علی مقام دے لال نے عرض کی دے وَأَبَتَاهُ اَدْرِكْنِي ابا جان آگے میں نے سنبھالا دے وہ حضرت امام علی مقام اگے جنگ دا نظارہ بیٹھ دے پیسان جی میں بیٹے نے پکارے یاد کیتا یہ دوڑے نے حضرت امام علی مقام جس وقت میدان کارزار دے اندر آؤں دینے ذرا توجہ فرمانا جملہ ذرا نوٹ کرنا ذرا اکھاں چاویا جی میرے والا اور سنیو حسین نے حقیقی وارثو بے ایمانی دا مظاہرہ کر دینا کریا جے غیرت ایمانی دا مظاہرہ کر کے انہاں دا بات سنیا بھی کرو انہاں دا بات بیان بھی کریا کرو انہاں دی شجاعت دا بیان بھی کریا کرو حضرت امام علی مقام انتظار میں سن واہ کرتے سن واہ علی اکبر میں تیرے تو قربان جاوا جی میں آواز مسموع ہوئی کنا دے اندر آواز ہوئی ہے حضرت امام علی مقام دوڑ دے اندر ہون تھلے اکھا نہ کری دا جملہ بلا دھیان نال سنے جی میں حضرت امام علی مقام دوڑے نے شہزادہ علی اکبر میدان دے اندر مجروح حالت دے اندر زخم نال چور میدان دے اندر موجود نے انہاں کوفیاں تے شامیاں نے نرغا کیتا ہویا ہے حضرت مقام کی کرنا چاہتے ہیں سر اتارنا چاہتے ہیں حضرت مقام حضرت امام علی اکبر نے جلے آواز دیتے وہ گھیرے دے اندر نے امام دوڑے جلے دوڑے نے دیکھی فرمایا آؤں کدھر کو اے علی اکبر جواب دو آؤں کدھر کو اے علی اکبر جواب دو بیٹا جواب دو میرے دل بر جواب دو لیکن جواب کیویں آوندا وہ کوفیاں تے شامیاں دا نرغا سی انہاں کھیرا تنگ کیتا ہویا سی سر مبارک کلم کرنا چاہتے سن ہاں گردی گردے غبارے شہزادہ علی اکبر
نظر نہیں پہ آؤں دے حضرت علی مقام بڑی جستجو فرمائی حضرت امام علی مقام نے جلے بڑی جستجو فرمائی بڑی جستجو فرمان تو بعد کوفیاں دے شامیاں دا نرگاہ توڑیا تے شہزادہ علی اکبر نو ویکھیا جلے شہزادہ اس بات کے اندر کافی کوفیاں دے شامیاں نو آپ نے وصل جہنم بھی فرمایا جلے شہزادہ علی اکبر نو ویکھیا تے ویکھ کے اپنے شہزادے نو اپنی گود دے اندر رکھیا گرد و غبار چہرے تو صاف فرمایا تے فرمایا ذرا بیٹا علی میرے ولو ویکھ تے صحیح میں کہوں یہ بہت زیادہ روایت ہیں بہت زیادہ گلاں نہیں لیکن میں شروع تو جب دی شہادت پڑھدا پیا رونا ایک ایمان دی علامت یہ محبت دی علامت ہے لیکن قاری انور جس وقت بھی پڑھے گا انہاں دی شجاعت بیان کرے گا تاکہ انہاں نوں مظلوم کر کے نہ مارو انہاں نوں دلیر تے شجاع اے انہاں دی بیان کرو تاکہ دنیا تے داغ بیٹھ جاوے پیاسے بھی ہون تے پھر شہادتاں اس انداز نال پیش کرن تے کوئی شامی خود بیان حضرات علی مقام توجہ فرمانا فرمایا بیٹا علی اکبر یہ فرمایا ایک آواز نہ بولے جی علی تسی بھی منن والے ہو جڑا منن والا ایک آواز نال جواب دے گا فرمایا علی اکبر انج نہیں مزہ نہیں آیا فرمایا علی اکبر ذرا جواب دے دیو تے بڑیاں ڈھیر ساری گلاں نے میں کوئی جملہ بولوں گا فرمایا علی اکبر ذرا میرے بلو ویکھو تے صحیح جواب تے دے وہ میں کون ہاں تے حضرت شہزادہ علی اکبر بول کے اندے نے ابا جان میں ویکھدا پیاں حوران جنت حوض کوثر دے جام لے کے میں علی اکبر دا انتظار پیاں کردی میں علی اکبر دا انتظار پیاں کردیاں نے میں علی اکبر دا انتظار پیاں کردیاں نے ادھر یہ گلاں ہویاں ایتھے بڑیاں گلاں بیان کیتیاں جاندیاں نے بڑیاں گلاں بیان تسی سن ہو بڑیاں ریکارڈنگاں سن دے ہو لیکن میں تے کتاباں نو کھنگا لیا بڑیاں گلاں میں نظر آئیاں لیکن میں جڑی گل اپنے عقیدے دے موافق لگی میں وہ جناب دے سامنے بیان پیا کر رہا ہوں حضرت دی مقام جس کا حضرت شہزادہ علی اکبر نے یہ فرمایا اے عرض کیتی ابا جان میں کی ویکھدا میں حوران جنت حوض کوثر دا جام لے کے انتظار میرا پیاں کردیاں نے اے در روح مبارک کفس انصری وچوں پرواز کر جاندی ہے انا للہ و انا الیہ راجعون حضرت امام علی مقام نے حضرت شہزادہ علی اکبر دا لاشا مبارک زمین کربلا تے رکھیا ہے تے آسمان ول منہ کر کے فرمایا قتل اللہ قوما قتلوکا یا علی اکبر جس قوم نے میرے نوجوان شہزادہ علی اکبر کو قتل کیتا ہے شہید کیتا ہے قوم کبھی وفا نہ پاوے کبھی زندگی نہ پاوے کبھی چین نہ پاوے کبھی قرار نہ پاوے آج بھی دیکھ لے بھاوے بغداد دے بھاوے شامی وہ دے قتل و خون دیاں نہراں چلدیاں پیاں نے ہر پاسے جڑا ہے نا یہ بربریت چلدی پئی ہے حضرت علی مقام اے اوہی بات چلدی آ رہی ہے حضرت امام علی مقام نے فرمایا قتل اللہ قوما قتلوکا اے میرے آقا حضرت امام علی مقام نے فرمایا ہن اگے بات بڑھاواں کتنی باتاں چھڈاں تے کتنی باتاں بیان کراں حضرت امام علی اکبر دا لاشا مبارک میرے آقا حضرت امام حسین نے اٹھایا شہزادہ علی اکبر دا لاشا اٹھایا کنیاں گلاں بیان کرے قاری انور جلے اٹھایا خیمیاں واللے کے جا رہے نے میرے آقا حضرت امام حسین تے بیٹے دے جسم مجروح اتنے بڑیاں گلاں زیب نہیں دیتی اسی محبت والے ہیں غیرت والے اسی پیار والے ہیں بے وفا نہیں اسی سانو حق بندا ہے انہاں دی بہادری بیان کرنا ساڈا حق بندا ہے انہاں دی شجاعت بیان کرنا بڑیاں بڑیاں گلاں لیکن قاری انور دی زبان تے اج تک بھی نہیں آئیاں نہیں اج بھی آن گیاں یہی جملہ بولاں گا حضرت امام علی مقام نے بیٹے دے مجروح لاشے کو خیمے اول لے کے جا رہے نے پیر مبارک کربلا دی زمین تے گھسٹتے جا رہے نے جلے لاش آئے حضرت علی اکبر خیمے اندر پہنچیا ہوئے گا آئے محرمات مقدسہ دے اتے کی بیتی ہوئے گی کی محال ہوئے گا حضرت
حضرات دی مقام حضرات دی مقام وہ کیسی مبارک ہستیاں نے بس یہی کہتے سان نالے خون دے آنسو سان نالے پیار سی کہتے تھے اہل بیت شہزادے کی لاش پر تصویر گھر سے جاتی رہی ہے خیر الانام کی تصویر گھر سے جاتی رہی ہے خیر الانام یہی آواز یہی پکار ہے لیکن آج اندہ الٹ مطلب آج الٹ مطلب بیان کیا بالکل یکسر الٹ مطلب بیان کیا جاتا ہے آؤ الٹ مطلب اس نہ جاؤ کیوں وہ صابران دی اولاد سے وہ کنہ دی اولاد سی صابران دی ایک بار جواب دیو کنہ دی سی ایک بار ایمان دی طاقت نہ بولو کنہ دی اولاد سی صابران دی اولاد سی اور وہی صبر دے اظہار دا موقع سی میدان کربلا وہی صبر دے اظہار دا موقع سی کہ انہوں نے صبر دا اظہار کر کے کائنات والا پیغام دیتا بلکہ سیدہ زینب نو سیدہ ام کلثوم نو سیدہ شہربان نو ساری محرمات مقدسہ نو آخری وقت کے انشاءاللہ 10ویں محرم نو رات کو بیان کرا گا انشاءاللہ عز و جل کہ آپ نے انہوں نے پتہ کی فرمایا تو جو ہے آپ نے فرمایا میرا امتحان ان قریب ختم ہون والا ہے کہ تہاڈا امتحان شروع ہونا لے جی میں علی دے پتر نے میدان کربلا دے وچ صبر دا اظہار کیتا استقامت دا مظاہرہ کیتا تسی بھی علی دیاں جائیاں ہو میرے جان تو بعد تہاڈا امتحان شروع ہوئی تسی بھی استقامت دا پہاڑ بنے تاکہ دنیا والے نوں پیغام مل جاوے انہاں ظلم ہون دے باوجود انہاں دے واڑ نہیں کھلے انہاں ظلم ہون دے باوجود انہاں سینہ کبھی نہیں کیتی انہاں ظلم ہون دے باوجود انہوں نے جڑی بھی فریاد کیتی ہے یا خدا کو کیتی ہے یا مصطفیٰ وال کو کیتا ہے یا خدا وال کیتا ہے حضرت عزیز مقام یہی ساڈا عقیدہ ہے اور یہی قرآن نے بیان فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم جلے بھی دعا منگو تے دعا یہ کرے بھائی یا اللہ سنیا سانو انہاں دا سنگ دیویں جنہاں دے تو راضی جنہاں دا تیرا انعام ہویا ہے جنہاں دا تیرا کرم ہویا ہے اللہ حضرت شہزادہ اکبر دی پاک جوانی پاک شہادت پاک منزل کا صدقہ اور اس حضرت عابد سجاد جماعت کا صدقہ اللہ ساڈی کی حاضری قبول فرمائے اور سانو انہاں دی محبت دی اندر ہی اپنے شب و روز گزارن توفیق عطا فرمائے آمین وما توفیق الا باللہ وما علی الا البلاغ ایک دو اعلان نے